امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ساعت اللیل والنہار ولیجم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا تاؤ تسکنہ ارزقا توأن وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اقضی حاجتی۔ یا سیدہ بنت محمد سلام اللہ علیہ ادرکنی ولا تحرکنا فی سبیل اللہ اقضی حاجتی۔ اللہم صلی علی محمد و آل محمد اجل فرج قائم آل محمد معطر کرو زبانہ کنال صلوات۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، مشکل کشا علی حسینیت، زندہ باد یزیدیت، مرد آباد اہل بیت علیہ السلام دے دشمنہ تے لعنت، بشمار لعنت، مالک تو کو آباد اور شاد رکھے۔ سب تو پہلی دعا ہے کہ مالک کی کائنات تواڈا اس پاک مقدس مقام تے ٹورا جا، میرے بھائیاں دے پرخلوص اہتمام صف عزا وچھایا، ذاکرین اعظام دا پڑا، نقیب ممبر دی ڈپٹی، میں حقیر دی نوکری، مسافرہ شام سین اپنی دربار وچ منظور تے مقبول فرمائے۔ ویڑے او گھر لوگ جہیں تا قیامت آباد اور شاد رہن، جتا حسین بادشاہ دے اجڑے ہوئے ویڑے تا ذکر ہوندے۔ پاک اللہ اس عظیم ذکر دا واسطے حاضرین مجلس اور بانی مجلس دے رزق، مال، عزت، آبرو، جانچ برکت عطا فرما۔ چودہ دا پاک اللہ، چودہ دی عزت عظمت دا واسطے مومنین کو اور رزق عطا فرما جڑا بادشاہ حسین دے نام تے خرچ ہوئے۔ مالک جو تنگ دستن تنگ دستیاں دور فرما۔ مالک اللہ جو بیمارن صحت کاملہ عاجلہ عطا فرما۔ مالک جتنے بے اولادن واسطے جناب علی اصغر علیہ السلام دی ماں دی لٹی جھولی دا صاحب اولاد فرما۔ بالخصوص بھائی یوسف سنگوال کو مالک حیاتیاں علا ازادار ماتمی فرزند عطا فرما۔ مالک جنہوں کو دیتی ہے انہوں دی حیاتی دراز فرما۔ سیرت محمد و آل محمد علیہ السلام تے چلن دی توفیق عطا فرما۔ ذکر حسین، فکر حسین کرن دی توفیق عطا فرما۔ لکھاں تے کروڑاں دی ہکا دعا پردے علی وارث، وارث خون حسین، مولا امام منتقم علیہ السلام دے ظہور تاجیل فرما۔ مالک سکبار میں آقا دے متھے لگن دے قابل فرما۔ مالک ساڑی دعاواں کو شرف قبولیت عطا فرما۔ ایسی صلوات پڑھو جو مدینے والے راضی ہو پویں۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی
تو میرا امام مومن تے منافق دی پہچان الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید ثقلین الشمس المشرقین والمغربین جدل حسن والحسین ابو القاسم محمد نبی دی عظمت صلوات الضارب بالسيفين والطعن برحمين ضربة وليين في يوم الخندق أفضل من عبادة الثقلين امام دی عظمت صلوات والد سبتین آل حسن والحسین نعرہ حیدری مشکل کشائلی دوران خطبہ ہر مجلس حسین ہر ممبر حسین تیار کردہ توجہ میرے علیہ پاسے ہوئے کیونکہ میں ان عزت مستور کو سلام پیش کرنا ہے جن دی تعظیم واسطے نبیان دا سردار اٹھی کھڑدا لکوار صدقے بھائی الصلاۃ والسلام سیادت الجلیلت المخدومات الجدا وصدیائی محرومت انحق امراء سے ابیا ذکر دی قسم روندی ولی سیادت نساء العالمین ہر بندے ہوتے واجب صلوات مظلوم حسین ہے نام میرا حسین دی مرادی ہوئے دعا فرمائے بابا مالک تارے بیٹے دے درجات بلند فرمائے میرا گھر وطن ہے تو ذاکری نہیں منوامنی دعا گننی ہے اسے دعا کریں ذاکر تو وہ ہے جڑا شام چوال کے پھپی دے برکے گورا ترنا ہے ہوندے ذاکری دے لفظیں آکھ وسے دعا فرمائے بابا ندیم شاہ میرے حق مالک سلامتی عطا فرماوے بزرگان دی امان سلطان اکبر توارے تک پوچھیں دا ہاں یقیناً پہلے لفظ دے ایک بندے دی ہائے نکل گئی میرے یقین ہے بے حل قبر آلے درو کو پہنچ سی کوشش کردہ ہاں مالک بانیان دا صفِ عذاب اچھا جا قبول فرماوے
درجات بلند ہوئے بابے سید نیاز حسین شاہ بے حلالے دے انہاں دے لفظ ہیں نا بابا او فرمیندے ہوندے آئین مسلمان حج دیاں تیاریاں ودے کریں دے آئین حسین بینی دے مامر ودہ بڑے دا شاباش شاباش یہ بزرگاں دی محنت ہے بابا دعا فرمائے بابا جی بسم اللہ میں لکھوا رکھا میری نوکری ہے نا بابا مسلمان حج دیاں تیاریاں ودے کریں دے آئین حسین بینی دے مامر ودہ بڑے دا بابا جی تو آدھے لفظ ہیں میں یہ لفظ پکی شاہ مردان آکھا بابے انہیں فرمایا ہاں اے اس مقام تے حسین گل کیتی ہے چھویں بادشاہ کولو ایک مومن گیا مولا فرمایا اتھا ہی وان کے گل کر رہے ہیں جتا میں دے ڈاڈے آخری وار رو کے وحر کیتا غیرت علیہ بادشاہ کعبے دے سامنے آ کھڑین رنے غریب دے وین کیتا نے اپنا تعارف کرا کے آدن مظلوم حسین نام میڈا میں گوں جان دا سارا جگے خود خالق اکبر سر میڈے دے رکھی پاک رسول دی پگے جی بسم اللہ ہائے ہائے مظلوم ہے بسم اللہ ہائے ہائے میں مظلوم مالک کو صحت علی زندگی عطا فرماوے اللہ جانے ہو کی ہو جے ویلا جڑا بینی دے سامنے آدھا کھڑا مظلوم حسین نام میرا میں کجان دا سارا جگے خود خالق اکبر زار میرے دے رکھی پاک رسول دی پگے جڑا بندہ ہونے جی بسم اللہ ہائے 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 بسم اللہ سید رو کیا دے مظلوم علی اللہ دے پتہ نہیں کیوں جی ویلا غریب رنے تے رو کیا دے مظلوم حسین نام دا میں کجان دا سارا جگے خود خالق اکبر زار میڈے دے رکھی پاک رسول دی پاگے وطن آلے او گال رومن آلی اگلیے غریب روندے کھڑیں تے آدھے کھڑیں تے کو امان دی جا سمجھ کے روندہ کھڑا کوئی واس میڈا نہ لگے آدھے سمجھی کھڑا امت نانے دی میں کو پڑھان نہ دے سی حسین دی امہ راضی ہو گئے مل گئی یہ خیرات بابا اس تو بڑے مسائب تو نہیں ہوں دے الحمدللہ ماں حسین دی تو آدھے اتے راضی ہو گئے بابا جی پہلے ہی ڈاس گئی ہاں جو لوگ حج دیاں تیاریاں ودے کریں دے حسین بینی کو نالا کے جنگلان تو ٹور بھی ہے کروٹ جنت نصیب ہوئے باب فضل حسین شاہ چرنا لیں کو فرمیندے ہوندے آئین گرمی دا موسم جنگلان دے سفر آئین حسین فرمیندے نباس تو بینی دے معاملہ دی مار چھکا میں دی دے ہجر چرنا ہوا دی امر حدیو سیدہ دے تو بینی دے معاملہ دی مار چھکا میں دی دے ہجر چرنا ہوا اما حسین دی راضی ہوئے حسین گھوڑے دیاں واگاں اٹھائیاں دریا دی کمر نال گھوڑا دوڑے داندے موجی میں نے آکے دعا فرمائے بسم اللہ دا ثواب ہوئے استاد محترم کو فرمائیں دے آئین حسین سوچائے جو میں دی کو روما کنا دیکھ ویڑا ہے دی دا رومن بھول گیا ایک
فقیر ہے جندے نال 4 یا 7 سال دی بچی ہے جڑی پیو ددا من پی کھڑی ہے آدھی بابا سن دیا تیرے پیر وڈے معجز نمائے آدھی منت لا اپنے پیراں کو زیادہ ہن میں ڈاڑی تھک پئیا شاباش بھلا ہوئے بھائی غیرت آلے کہیں کو روندہ نہ دیکھ سکتا حسین بادشاہ گھوڑے دیاں واگا موڑیاں سامنے آکھڑے فقیر تو نگاہ کر کے آتا ہے فقیر کہ تو بیان ہے ہاتھ بال کے آتا ہے اپنا راگن میں کہ مسافر کو ودا گلیلا تے ہائے کر چھوڑی ہیں بادشاہ حسین ود پوچھے کتھو پیاند ہے جلے بار بار پوچھا ہے کتھو پیاند ہے فقیر آدھے امیرہ میں مدینے جو پیانا سید آدھے مدینے کیوں گیا ہے ہاتھ بان کے آدھے امیرہ مدینے آلے حسین کو جان دے حسین تو پوچھے مدینے والے حسین کو جان دے راجر نے حسین رو کے فرمیندے نا جی میں جان دا میں کوئی نہیں جان دا جدا حسین وزدا نبیان دا روزے دا سایا ہوں دے بھیڑے ڈھل دا مدینے کیوں گیا ہے آدھے امیرہ ہر سال حسین دی زیارت کو ویندہ ہے کافی عرصہ ہو گیا ہے نہ ون سکا میں تواری خاموشی تو پریشان نہ ہو جا میری پنی ہوئی خیرات ہے بزرگان دی امان ہے کوشش کریں دا اللہ اس پر اللہ اس تو تک پچھا گے نہ میرے حق کے دعا فرمائے بابا کیوں نہیں ون سکا میرا کیا دسا میرے گھر علی بیمار ہے اللہ میں کو دھی عطا کی تھی وہ دنیا تو ٹر گئی آدھے میری دید بچپنا جلے چند سالان دی تیئے میں ہمسایان دے گھر ٹکائیے ارادہ کیتا ہے حسین دی زیارت کو ونجا جڑے دیالے پیو بیٹھے آؤ دار سمجھ کے آئے کرائے آدھے 17ویں قدم دے آئے مدی میرا دامنا پکڑے میرے اگو نکے نکے آت بعد کیا دیئے بابا لکڑے گھر دیا نہیں ٹکی دیا دیئے میں گناہ لگے نونے بسم اللہ حسین دی امر آدھی ہوئے آگئے نا حسو حقیقت دکھری یہی ہونے آدھے امیرہ میں کو آکھائز میں سنائیں جو حسین دی ہک تھی میں آنگو یتیم ہے تو حسین دی زیارت کرے میں بی بی دی زیارت کرے سا سیدہ دے وقت کیا ہویا آدھے امیرہ دی کچھ نالا جاؤ آدھے مدینے آیا سیدہ دے حسین دی زیارت ہو یہی فقیرت بعد کیا دے نا امیرہ جنہ وسنا او ٹور گیا ہے جنہ نا وسنا او وسدے پایا ہے آدھے مدینہ بربادا میں دھی کنا اللہ جام میں نبیان دے سردار دی ذریع تھے آیا آدھے اندروں کہیں مستور دے وینین میں دیکھ ہوا کھوان پتہ کر آدھے امیرہ مروانیاں منظر میں نہ دیکھا جلے میری دی پچھا ولی ہے سار دوال کھلے ہوئے آدھی بابا گال لاؤ جڑ گیا حسین دی بیمار دی قبر گوانا لئی بیٹی وین کار کے آدھی بندی ہے بابا غیرت آلے حسین رنائیں سلطان اکبر جڑے میرے استاد محترم کو سنی بیٹھن بابا او فرمین دے آئین حسین دی آنکھاں وسیع آئین فقیر دی دی پیو دا دامن نب کیا دیئے بابا بلا کھڑا ہے حسینی آئی آدھی تو نا چندائیں دی اکیاں وسل لگویں دی آئین فقیر دی دی اگوا دیئے گھوڑے دیوا کے چاد پا کیا دیئے سردار تو کیڑے ملک دے دیکھ دوندا دیکھ تراندا میں نہ چندیا آیا زورا
امام فرمیندے نو غریب مایا آدھی حسین تو ہے تا اٹھا گنو آج جتا اکبارے غیرت آلیو بادشاہی کو نال لایا غیرت آلیو جلے اکبر دے نگاہ پیس بزرگ پڑھ دے ہوندے آئین نینگر پوچھیا سغرا دا تیل زو کیڑا اکبر بھائی جگال نگر دیا آیا خدام نہ تھی انہوں کوک اکبر دیا آئیو نگر کیا روز بھیا ان بس میں خیر الہی آئیو روندہ خبر لدینا تو تھک گیا ہے غیرت آلے اکبر اگوں والا ہے نا دن میں اکبرہ فقیر دی دیات بعد کیا دیجے تو ہے ویروڑو سورا دا او ذرا مودو برگا جا جا آئیو اے وزیبے اللہ رازن دے میں کو زوڑی مازہ چموا جائے نمو تو برگا اکبر جایا ہوئی نوے نیگرہ کرلاوے جیندے ہی آ جائے نکے آیا ویر ونی ندازو کی وے جیندی مالک ماتم تو بسم اللہ بسم اللہ بسم اللہ ماں حسین دی راضی ہوئے جدہ فقیر دی دی ڈٹھائے آدھی ہے تو اکباریں ہاتھ باد کے آدھی ہے جے تو ہے ویرون سورا دا تیزر مودو برکا جا جائے وزے بے اللہ